جدوں اجازت مل جاندیاں نے پھر کیفیت کی بن دی ہے۔ علی کا گھر بھی وہ گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ زود حیدری ذوالفقار پھڑن والیاں دیا پترا نے جدوں بابے تے اجازت لئی بابا چلیے فرما الوداع میرا پتر جاؤ، اجنا نہ ہو دے کوثر سے انتظار کر دے پیا، دادا انتظار پیا کردا جے، دادی اماں انتظار پئی کر دیے، تیرا تایا ابو بھی تیرا انتظار پیا کردا ہے۔ مقابلہ شروع ہویا، تفصیل سے نہیں جاندا، اشارہ کر رہے ہیں۔ کچھ دیر تو بعد جنگ تو بعد پھر خیمیاں وال مڑے، حسین تیری عظمت نو سلام، جوان پتر نو آندا ویکھیا، اپنے آپ نو آندے نے حسین خیر ہوئے تیرا شیر کیوں مڑ آیا اے میرے لال کیوں مڑے ہو؟ بابا پیاس نے بڑا ستایا ہے، اگر ایک گھٹ پانی مل جائے میں ساریاں کوفیاں نو جہنم رسید کر دے ماں۔ فرمایا پتر صبر کر، چند لمحات تو بعد تنو حوضے کوثر تو جام مل جاوے گا، پر کیڈا سخی حسین سخی باپ دا پتر سخی ماں دا نور نظر تے مختار کل نبی دی اولاد فرمایا پتر آیا تے پھر خالی بابا پھر ہونا کیے پیو نے جباما کھول لیا، فرمایا پتر اپنے باپ دے سیدھے لگ جا، او پترو مان کرو اپنے نصیباں دے جنہاں دے باپ موجود نے، اگر باما کھول لین تے کدی پیو دے سیدھے بھی لگ جایا کرو۔ سیدھے لایا، فرمایا پتر اتھے اس وقت پانی تے نہیں، اے نہیں آکھیا سی مجبور ہاں سا پانی لبدا نہیں، اور جنہاں دے پتر لوٹیاں مجبورے دریا بند کر چھوڑن تے حسین نو مجبور نہ سمجھیا کرو یار۔ جی بابا حکم ہوئے، فرمایا پتر حسین دی زبان ہوئے جس نے بار بار مصطفیٰ دی زبان نو چوسے ہے، خالی نہ جا میری سینے لگ جا، منہ کھول میں مصطفیٰ دی مٹھاس والی زبان تیرے منہ چ رکھ دینا تاکہ تینوں تسکین ہو جائے۔ تسلی دین تو بعد جاؤ میرا بیٹا الوداع، پھر امام علی اکبر چل دینے پہ اگے چل دینے، چند گھڑیاں جدوں چلے سواری رک جاندی ہے، سواری رک گئی، سواری رک گئی، سواری رک گئی۔ لفظ سواری تاں آکھے ہے علماء بیٹھے میں جو کوڑا آکھاں دے آکھاں کتھوں کڑی ہے یا آکھاں ڈانچی ہے دے آکھاں نا جی کوڑا ہے یا لفظ سواری مفتی صاحب لفظ رک گئی۔ مولا حسین نے ساتھ ماری، اے میرے پتر علی اکبر خیر ہوئے، تیرے رکن دی وجہ کیے کیوں رک گیا؟ خیر ہوئے کوئی خوف داری ہو گیا، کدرے کوفیاں تو ڈر دے نہیں گیا؟ فرمایا نا بابا علی دا نور نظر حسین دا پتر میں دینا واسطے کلائی کافیاں، اچھا پتر تیرے رکن دی وجہ کیے؟ فرمایا بابا کی پوچھ دے ہو؟ جدو جاڑ لگیا ماں، جان لگیا ماں، پھر میں نو پیڑ نال کی وعدہ یاد آ گیا ہے، حج میری پیڑ مدینے دی دھرتی تے زہرا دی چوکھٹ تے بہ کے اپنے ویر دا انتظار کر دی ہوئے گی، کڑیو رستیوں میرا ویر آوے گا۔ بابا میں اپنی پیڑ نو کی پیغام دے ماں، کوئی قاصد بھی نہیں جنو پیج دے ماں، اچھا پتر کی تئی؟ فرمایا بابا میرے قریب و ہوا دا جھونکا گزرے آئے، میں انہوں کیا بات سبا سن لے میرا پیغام لے جا، کہ کی پیغام؟ فرما سب تو پہلے جا کے نانے دے روزے تے میرا سلام دے بھی، پھر جدوں زہرا دی چوکھڑ تے سلام دے میں دروازے تے پیڑ والی میری پیڑ سکرا نو میرا سلام دے کے اینا ضرور عرض کری سکرا ویر کہہ دئی منو معاف کر دے بھی، نانے دا کلمہ پڑھن والے آنے ساڑے نال وفا ماں نہیں کی تھی۔